پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نور اللہ۔ ایک حدیث پاک دا مفہوم مل رہا ہے، میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جیڑا حضور دا دیوانہ، حضور دا امتی پیار نال، محبت نال، مودت نال کھب کے آقا دی بارگاہ دے اندر ایک بار درود پاک پڑھے گا نا، اللہ کریم جل شانہ اس بندے تے 10 رحمتاں بھیجدا ہے۔ اللہ اللہ 10 رحمتاں حضرت، پھر اس بندے دے 10 درجے بلند ہوندے نے اور اس بندے دے 10 گناہ۔ صاحب نے فرمایا نا رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ حضرت، جے ایک قطرہ اللہ دی رحمتہ 10، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا۔ پائی درود پاک جتنا ہو سکتا ہے رمضان شریف دے اندر پڑھو، جتنا درود پاک پڑھو گے اللہ تعالیٰ تواڈے انے درجے بلند کرتا جائے گا، انے گناہ معاف ہوندے جان گے، انیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا۔